بنا تی چاچا، تینوں چاڑھتا ای ہن میں، ہن نہیں توں بچدا۔ چھڈی کیوں جاندے جی؟ کالا، کالے میں کیہا رہن دینے آں تے۔ کیوں، کالیاں دا رنگ کالا ہوندا؟ نہیں، اوہ تاں میں کھاندی نہیں جانی۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت طبیعت ٹھیک ہوگی۔ صبح اس ٹائم پہ 6 بج گئے ہوئے ہیں، ہلکی ہلکی بوندا باندی شروع ہو گئی ہے۔ یہ صبح کا موسم ہے ہمارا، ہر طرف گرینری چھائی ہوئی ہے۔ اس کے بعد ہلکی ہلکی بارش ہوگی۔ میں ابھی مارننگ واک کے اوپر نکلا تھا کہ ساتھ میں جو ہے نا بارش ہونے لگی ہے۔ موسم کافی پیارا ہوا ہوا ہے، سارے کے سارے پودے اگر آپ دیکھیں تو گرین ہو گئے ہوئے ہیں۔ میں ساتھ میں کر رہا تھا ولاگ ایڈٹ، تو اس وجہ سے میں گھر والی گلی میں ہوں، کیونکہ اس کے اندر وائی فائی چل جاتا ہے۔ اگر میں دوسری سائیڈ پہ جاتا، مجھے دوسرا فون بھی ساتھ لینا پڑنا تھا، تو پھر وہ ایک برڈن سا ہو جاتا ہے ساتھ میں۔ اب بارش ہلکی ہلکی آ رہی ہے، لیکن آج کام بہت زیادہ تھے۔ ایک تو گاؤں جانا تھا، تین چار کام گاؤں کے اندر تھے، تو ابھی بارش کی وجہ سے مجھے نہیں پتا کہ پاسیبلٹی ہو پائی کہ نہیں۔ آسمان کے اندر چیک کرو، کبوتر ابھی اڑ رہے ہیں صبح صبح۔ چڑیاں گئی، اوئے ہوئے ہوئے ہوئے، چڑیاں مس ہو گئیاں نیں یار۔ ٹھیک ہے، میں کہنا ساڈا پنڈ چ کماد نہیں ہویا، مربعے چ جتھے کماد لگدے نیں، ٹھیک ہے، جتھے ایہنے ہونا ہوندا اے، اینیاں کھاداں پائیاں، سارا کجھ پایا، لیکن ماشاءاللہ ایہہ چیک کرو، ایہہ دیوار دے نال اے، ٹھیک ہے، تے اس توں بعد موڈھا کماد اے۔ ایہہ چاچے نے پچھلے سال لایا سی، ٹھیک ہے، تے کوئی چار پنج گنے لیا کے، تے ایس دفعہ ایہہ موڈھا جیہڑا نا لاوے نالوں چنگا ہو رہیا۔ تے گھاہ دی ایہہ حالت اے، بارشاں کافی پئیاں نیں نا، ایہہ سارے کڈی کڈی ہوئی کھلوتی، مطلب ہر طرف ہریالی ہریالی اے بارشاں توں بعد۔ تے ہن وی ہلکی ہلکی بارش آ گئی اے، پہلے بالکل نہیں سی، ایہہ ہن کنیاں موٹیاں ہون لگ گئیاں نیں ہلکیاں ہلکیاں۔ تے وقت مینوں لگدا نہیں ہوئے گی، ہوئے گی وی تے فون اندر رکھاں گا۔ پھل نوں کی کہندے نیں، کسے نوں آئیڈیا ہے وے؟ مطلب پیارا لگ رہیا اے، عجیب جیہا ہے وے، لیکن ایہہ کہ پیارا لگ رہیا۔ لو، انٹرنیٹ والی کیبل ٹٹی پئی نہیں، کیبل دی تار ٹٹی، شکر اے انٹرنیٹ والی نہیں ٹٹی۔ تے اج پنڈ جانا سی، ہن پنڈ جان لگیا، پتا نہیں ماں جی نال جاندے نیں کہ نہیں۔ ماں جی نوں میں کہیا تے ہے، اٹھا دتا اے ماں جی نوں، ٹھیک اے۔ صبح دے 6 وج رہے نیں، نماز پڑھی اے، نماز پڑھ کے تے اوہ چیا سیڈ والا پانی شانی جیہا پیتا۔ اس توں بعد میں کہیا میں تھوڑی واک کر لواں، لیٹ تے میں ہو گیا سی، لیکن ایہہ کہ میں کہیا چلو نال نال میں ولاگ ایڈٹ کر لاں گا، نال نال میں تھوڑی جیہی واک کر لواں گا۔ حبس ہوئی پئی اے، ہوا نہیں چل رہی۔ تھوڑی دیر پہلے ہوا چل رہی سی ہلکی ہلکی، ایس ٹائم جیہڑا نا ہن فل حبس اے تے ہلکی ہلکیاں کنیاں آنیاں شروع ہو گئیاں نیں۔ ہن دیکھو کنیاں توں بعد موسم تیز ہوندا کہ نہیں۔ ایہہ کی سین اے؟ ایس سائیڈ نوں گھمدا ہوا لگدی اے، ایس سائیڈ نوں گھمدا ہوا نہیں لگدی۔ ایہہ امرود دا ہجے ہن پھل ختم ہویا ماشاءاللہ نا، تے دوبارہ فیر ایہہ پھل لگنا شروع ہو گیا۔ مطلب ہنے ہجے امرود ایہدے ختم ہوئے نیں تے دوبارہ فیر وی پھل لگنا شروع ہو گیا۔ یار حاطے نوں جا کے ایس ٹائم چیک کر لئیے، باہر تے اپنے نے نا بہت زیادہ پانی ہویا پیا ایس ٹائم، طوفانی بارش ہوئی پئی۔ ہاں جی چاچا، تہاڈی نہیں بناؤنی میں، بنا تی چاچا، تینوں چاڑھتا ای ہن میں، ہن نہیں توں بچدا۔ ہاں جی بنا لیا نہیں، سارا کجھ کر لیا، سارا کجھ کر لیا، ڈن ہو گیا۔ لے جی، ایس ٹائم بارش فل طوفانی اے، ٹھیک اے، ہر پاسے پانی پانی دا منظر اے، ٹھیک اے۔ ایہہ اپنے پرنالے چو رہے نیں، میں کہیا حاطے دے حالات چیک کر لئیے، ایس ٹائم حاطے دے کی حالات نیں۔ ایہہ کی اندر نوں کنڈی لگی ہوئی اے، چابیاں ایتھے ٹنگیاں نیں۔ ایہہ کی اندر نوں کنڈی لائی ہوئی اے۔ تے بوہا اوہ اندر بہہ جانا سی، ایتھے میں پٹھیاں چ بیٹھا۔ لو جی بارش کہندا، لو جی بارش دے نال اینا زیادہ حال اے نا، چیک کرو پانی چ۔ گائز، ایہہ حالات نیں ساڈے، ٹھیک اے۔ پانی دے وچ دیکھو، گوہے والے پانی دے وچ اسیں پھر رہے آں گائز، اینے ماڑے حالات نیں، ٹھیک اے۔ اتے نوں بند ہوندا، تھلے نوں؟ اتے نوں بند ای سی فیر، اتے نوں سی پہلے یا۔ لو گائز، اپنیاں ساریاں دیاں ساریاں چھتاں چو گئیاں نیں۔ اوہ پرلیاں چھتاں وی چو گئیاں نیں، اوہناں تے وی شاپر پایا، ساریاں چھتاں دے اتے اے ٹو زی شاپر پائے نیں تاں کہ شاپر جیہڑا چھتاں لیک نہ ہون تے پانی جیہڑا نا نیچے آ جائے سارے دا سارا۔ بکریاں اندر بنھ چھڈیاں نیں، ٹھیک اے۔ گوہے والا پانی، کیا مزیدار پانی اے، آئے ہائے ہائے۔ ایہدے نال جیہڑا تسیں میری خوبصورتی دا راز پچھدے جے نا، ایہہ راز خوبصورتی دا، ٹھیک اے۔ ایس پانی دی وجہ توں ایہدے چ چلنا پیندا اے، فیر جا کے جیہڑا نا بکریاں اندر انجوائے کر رہیاں نیں۔ تے اس توں بعد بابا جی وڈے جانور سارے باہر انجوائے کر رہے نیں۔ ہائے، کیا سمیل اے گوہے دی، کیا خوشبو اے، مطلب اینی مزیدار خوشبو، میں کہندا چھڈ گلاں، تے صرف پنڈ والے انجوائے کر سکدے۔ ایہہ نکا وچھو جیہڑا آپاں کنگڑیا پیا، ہاں وی ہل، ٹھیک اے۔ سارے ایس ٹائم مجھاں مجھاں تے خوش نیں سارے دے سارے، بس ایہہ اکٹھا مٹھا ہویا پیا۔ تے آہ چھت کھول کے ویکھ لینی چوئی تے، ایہدا وی حال چیک کر لئیے کہ ایہدا بارش توں بعد کی حالات نیں۔ نہیں چوئی، بچ گئی، بچت ہو گئی ایہدی۔ ساریاں دے سارے جیہڑے نا ساڈے کمرے وچ پچھلی بارش توں بعد۔ ہاں، باریاں بند نیں۔ پچھلی بارش تے نا سارے دے سارے گھر چو گئے تقریباً آلموسٹ، ٹھیک اے۔ تے جیہدی وجہ توں جیہڑا نا ہن کرنا پیا، سارے چھتاں تے شاپر پائے پئے۔ ایتھے ویہلا پھری جانا گھنٹے دا، کھرلی چوں پانی کڈھ دے تے کھڈے کھڈے ویہلے کر دے۔ ایہہ تے کھڈا نہیں نکلیا پیا۔ اوئے ہوئے ہوئے، کھرلی تے سیلاب آیا پیا، پانی ہی پانی ہویا پیا کھرلی دے وچ۔ لو جی، کھرلیاں وچ نا ایہہ وی منظر ہو جاندا، بارش توں بعد جیہڑا نا کھرلیاں پانی او پانی ہو جاندیاں نیں۔ آہ لے۔ تے ویسے ایہہ تے اوہ حساب ہو گیا، کھا کے پیو یا پی کے کھاؤ۔ ہن کوئی بوکر پھڑانی پینی تہانوں۔ اوہ پھڑ لا، اوہ سامنے پئی ہوئی ریڑھی تے۔ میرے ٹراؤزر تے توڑی پے گئی ساری دی ساری۔ چل بس، ایہنوں کرنا، کڈھنا پانی۔ لو جی، بارش گئی اے گھٹ ہو، ہن چھت تے چڑھ کے ویکھیا جائے گا، ٹھیک اے۔ جوان رکھن گیا پرلے پاسے اٹ، ٹھیک اے۔ ہن بارش توں بعد ہن میں اک واری چڑھ کے ویکھاں کہ نہ، گھر آلیاں جا کے ویکھدا، ایہناں دا نہیں ویکھنا۔ پتہ نہیں پوڑی تک میرا بھار پوڑی سہندی اے کہ نہیں سہندی۔ کتھوں؟ ایہہ جیہڑی؟ ہائے، ہائے، ہائے۔ چل کرا دے۔ ایداں، ایداں، ایداں۔ تے ایدھرلے پاسے نوں منہ کر، بوہے ول نوں۔ ایہہ انج؟ ہاں۔ آہ لے۔ کیچ ہو گئی اے۔ میرا ہتھ ہی کھبا وا، سجے ہتھ نال سٹن ڈیا تے فیر انج ہی ہونی سی، ہیں۔ جو کھبے ہتھ والا بندہ سجے ہتھ نال سٹے گا تے فیر تے انج ہی ہونا اینا کو، لیکن ایہہ اے کہ ہتھ تے اٹ پہنچ گئی، نشانہ اپنا پورا۔ اک ہور۔ گائز، ایہہ دیکھو گائز، ساڈی کندھ وی جیہڑی نا ڈگن والی اے گائز، ٹھیک اے۔ ہر پاسے گائز بارش توں بعد اینا برا حال اے نا بائز، ایہہ چیک کرو ساڈیاں کندھاں دا بائز، ساڈیاں کندھاں دا رنگ لتھ گیا سارا۔ 1 منٹ آیا۔ گائز، بارش توں بعد ساڈے ویہڑے دیاں تیڑاں دے وچوں گائز سیمنٹ نکل گیا سارے دا سارا۔ ہن میں تہانوں آپدے دکھ سنا رہیا، ٹھیک اے۔ اوہناں تے تسی عمل کرنا، زیادہ توں زیادہ ویڈیو نوں لائک کرنا، شیئر کرنا، سپورٹ کرنا، ٹھیک اے۔ ویڈیو اچھی لگی اے تے اچھا جیہا کمنٹ کرنا، پیار محبت کرنی۔ کی ہویا؟ میں نا تیرا ڈھڈ پینہہ دینا وا۔ کیوں، میں تہانوں کی آکھیا ہن؟ مینہہ پین ڈیا، میں نہا نہیں رہیا۔ تے صحیح گل اے نا، ہن کپڑے بھج گئے سی بارش دے وچ نا، مٹی آ رہی سی۔ میں تے صرف مٹی چیک کرن واسطے باہر نکلیا سی کہ بارش دے وچ جیہڑا نا مٹی کیوں آ رہی۔ میں تے صرف مٹی چیک کر رہیا سی، ہور تے میں کچھ وی نہیں آکھیا۔ ہن نا انج کر۔ ہاں۔ پیر پور دھو لا، جتی پا لا تے ہن بھج چل اتوں، فیر ویکھ کداں بنیا۔ جتی جیہڑی نا میری بنینزا دی جتی اے، ٹھیک اے؟ اوہ بنینزا دی نوں نا ایتھے چھڈ دے، جاں شاپر چ پا لا تے ایتھوں نا آپدے ابے دی جتی پا۔ ایتھوں جنا باہر گارا ہویا پیا نا، ایتھے اپنی سکوٹر تلکنی، جیویں راہ چ آؤندے آ نا تلکی، انج سکوٹر تلکنی اے تے انج انج ہو کے نا تے آپاں کونکاں کر۔ چلدے آں۔ اچھا۔ تے سکوٹر ٹوری چل۔ اچھا۔ میں دھکی چلوں، نہ چڑھیا تاں۔ ٹھیک ہو گیا۔ لو جی، ایس ٹائم بارش رک گئی اے تے ہن موسم اتوں جیہڑا نا بدل ہو گیا، لیکن بدل گئے نیں گھٹ۔ ہن ٹائمو ٹائمی جیہڑا نا نکلیے، کیونکہ بعد دے وچ رات ہو جانی۔ ایس ٹائم کوئی 6:30 جیہڑے ہو گئے نیں۔ کی حال اے؟ ویر، میں نا اوہدی بڑی لعن طعن کیتی اے تے ہن نہیں ایہو جیہی گل کردا کوئی وی۔ اچھا، غصہ نہیں کرنا گل دا۔ لو جی، بارش توں بعد جیہڑا نا باہر وی ایتھے گلا ہی ہو گیا، جانا مشکل ہی اے۔ تے نالی شالی جیہڑی ایتھے فل بھریاں پئیاں۔ کی کہیا سمی؟ بلی دے بچے۔ بلی دے بچے؟ پتہ نہیں، بلی پھردی پئی ایتھے، میں ہنے ویکھی بلی۔ بلی پھرن ڈئی آ، بلی دے بچیاں دا کوئی نہیں۔ چھپڑ لگ گیا ایدھر، مطلب جان دے جیہڑا نا گزارے لائق ہیگا رستہ۔ بس ہن نکلیے گھرے اپنے۔ جی چیک کر لو کی کی چیزاں اگیاں پئیاں۔ نماں اگ آئیاں نیں، ٹھیک اے۔ اس توں بعد اپنے تل اگ آئے نیں، ٹھیک اے۔ ایہہ چری اگ آئی، باجرا اے، باجرا اگ آیا، اپنے تل اگ آئے، it sit اگ آئی، گھاہ اگ آیا۔ دیکھو، اینیاں آئٹماں کسے دے گھر چ اگیاں ہون گیاں۔ چھت تے اپنے اوہ جیہڑا نا مونجی وی اگ آئی سی، جیہڑی مونجی میں تھلے سٹی سی اودوں لاہ کے، اودوں تہانوں پتہ ہی ہوئے گا۔ لیکن ایہہ کہ ہن سک گئی ہونی وچ، ہن فیر لیکن بارش پے گئی، گلی ہو گئی۔ ایہہ جدوں دوبارہ بارش ہو، کہندا دھپ نکلے گی، تے ایہنوں آپاں سکا دتا جائے گا۔ چھت ویکھنی سی، صرف ایہہ والی چھت رہ گئی کہ ایہدا پانی سارا نکل گیا کہ کوئی نہیں نکلیا۔ اللہ اکبر۔ ایہدا کسے نے اودن آکھیا سی کہ ایہہ بہت گندا، لیکن ایہہ کہ ایدھر ساڈی رہائش نہیں اے۔ پانی نکل گیا، تھوڑا بہت رہ گیا، ٹھیک اے۔ شاپر دی وجہ توں بڑی بچت ہو جاندی۔ دیکھو ہن اتے نظارہ ایس ٹائم، آئے کیا موسم اے، ٹھیک اے، بالکل فریش۔ ایہہ ساڈے اک مسجد اے، ایہہ ساڈی گلی دے وچ اے، ٹھیک اے، تے ایہہ ایدھر دوسری وڈی مسجد اے۔ ایہہ دو مسجداں نیں ساڈے پنڈ دے وچ۔ ایہہ سورج غروب ہو رہیا پتیاں دے وچوں دی۔ ماں جی، ایہہ کی کرن لگے جے ہن تسی؟ میں کہیا بھورا کو مٹھیائی لے جائیے۔ یار، کوئی شے تے چھڈ دیا کرو جتھے جانے جے تسی، ٹھیک اے؟ اگے ددھ دیاں بوتلاں وی چار بھرا لیاں نیں تے ہن تے تسی مٹھیائی ویکھ کے مٹھیائی نہیں ہضم ہون ڈئی۔ چلو پا لو چھیتی چھیتی چار دانے۔ کالے رہن دینے آں۔ کیوں؟ چٹے چٹے صحیح اے۔ ویکھ لا، اک تے پھڑ پھڑ کے چھڈی کیوں جاندے جے؟ اوہ کالے میں کہیا رہن دینے آں۔ تے کیوں، کالیاں دا رنگ کالا ہوندا؟ نہیں، اوہ تاں میں کھاندی نہیں ہونی۔ اچھا۔ بڑی نخریاں والی اے۔ لے، نخرے والی آندی۔ آئے ایتھے آپاں پنچایت لے کے اسی مسئلہ نبیڑیا سی، تے تسی ایتھے مٹھائیاں نال اک دوجے دا منہ مٹھا کرن ڈئیاں دوویں بھیناں۔ مٹھیائیاں ہن منڈا جمے دی اوہناں نے لیاندی سی تے فیر اسی تاں کھانی سی۔ ہجے تینوں کل ڈاکٹر نے منع کیتا، ڈاکٹر نے کہیا بھین میری مٹھا چھڈ دے۔ ہاں۔ تے ڈاکٹر ویڈیو ویکھدی آ، اوہ ڈاکٹر ویڈیو ویکھدی ساریاں۔ اوہنے فون کر کے اوہ کہندی سی، جے ماں جی نے میری گل تے عمل نہ کیتا تے میں جیہڑا نا فون کر کے جڑ جانا دو ہتھاں نال، تے فیر میرے توں بھیڑی کوئی نہیں۔ کہندی میں لوندراں ماردی سدھیاں، میں دسی جانا۔ اوہنے آپ آکھیا، کہندی میرے قابو نہ آئی۔ میں کہیا وی ایڈی موٹی، تیرے کول قابو نہیں؟ کہندی میں لوندراں ماردی، ویکھیں کھرے قابو کیوں نہیں ہوندی۔ اوہ ماڑو بلی آ۔ توں کھانا دو رکھ لواں کہ نہ؟ وکھاؤ ہاں، پہلے میں چیک کردا مٹھا کہ نہیں۔ بسم اللہ۔ آہ ثبوت سٹی جاندا اندر تے مینوں کہندا رہن دے۔ ایڈی کو دانی آ۔ بس۔ بتھیرے آ۔ 2 کلو دا ڈبہ بھر لے، کہندی بس۔ ایہدے اتوں ہی دھونا رہے۔ ڈھکن آ جی بس۔ چل۔ اچھا۔ کہندے بندہ نا اونج کمی ہو جائے، نیتوں کمی نہ ہووے۔ پائیا وا۔ گن کے تول کے ویکھ لا۔ میں کہیا باجی نے تے پاؤنے آ مساں تے تن دانے تے میں آپ ہی پا لے۔ اللہ اکبر، اللہ۔ باجی نے تیرے اگے 5 سیر دی ٹوکری رکھ چھڈی تے ہجے باجی نے پنج دو دانے پاؤنے نیں۔ باجی نوں میں کہیا رلے ملے پا دینے، میں چک کے تاں پائے آ۔ میں تاں تیرے اگے رکھ دتی۔ آہ کالا جیہا دانا تے مٹھا اے۔ آہ وی مٹھا۔ کھائی جاوے۔ آہ مٹھا کہ نہیں، میں چیک کرن لگا۔ کھا لین دے۔ آہ نہیں کھانی۔ رات نوں میں سوں جانا تے کھا لینا۔ نہیں آنا میں۔ ہاں۔ عثمان کھانی آ؟ میں ستی پئی ہونی، مینوں کہوگا امب، میں کہوں نا امب کھانا سلمان، نہیں میں نہیں کھانا۔ جدوں میں سوں جانی اودوں سیر پکے دا کٹ کے کھڑوتا ہی چوس چاس کے، میں تاں کھادا ہی نہیں۔ میں تاں کھادا ہی نہیں کہوگا۔ لو جی، بارش توں بعد ایہہ ساڈے پنڈ دا نظارہ اے۔ ہن اسی جا رہے آں واپس۔ چیک کرو ماشاءاللہ پنڈ the view نا ہر پاسے، کیا موسم اے پنڈ دا۔ کوئی 1 توں 1.5 گھنٹہ بارش شدید پئی اے، جس دے بعد جیہڑا نا موسم کافی اچھا ہو گیا۔ لائک اگر تسی ویو چیک کرو نا، ادھر سائیڈ تے چیک کرو تسی، ویو کافی اچھا آ رہیا اے۔ تے بارش کافی شدید پئی اے تے جس دے بعد نا موسم بڑا ہی سہانا ہو گیا، انجوائے کرن والا موسم اے ادھر۔ لیکن چریاں ساڈی ڈگ گئیاں نیں۔ میری آواز دے وچ تہانوں جیہڑا نا شور فیل ہو رہیا ہوئے گا، لیکن ایہہ اے کہ مجبوری اے، بھرا تہاڈا بائیک تے تہاڈے واسطے ولاگ کر رہیا۔ تے چیک کرو، ایہہ جیہڑا نا ایتھے اک ڈیری فارم بنیا، لیکن ایتھے نا ڈیری شامل نہیں ہوئی۔ ہن آپاں شہر جا کے ملدے آں۔